پنجابی زبان، ادب، رہتل، ایہہ اج ساڈے پنجابیاں دی آواز بن چکی ہے۔ پہلے نالوں صورتحال بدل رہی ہے۔ بلاشبہ ایہدے وچ ایہہ جیہڑی تھاں جتھے اسیں بیٹھے ہوئے ہاں، ایہدا اک اہم کردار ہے۔ اور جیہڑے لوک ایتھے بیٹھے ہوئے نیں، ایہناں دا وی اپنا اپنا کردار ہے، جیہڑا جدن جوکھیا جائے گا، منیا جائے گا، یقیناً اک مان تے مرتبہ پائے گا۔ اس اکٹھ چ رلت دا موقع ملیا۔ میں شکریہ ادا کرنا انتظامیہ دا اور ایہناں دوستاں نوں ملن دا، ایہناں دے شوق دا، ایہناں دی محبت دا ایہہ مظاہرہ جیہڑا ہے، ایہہ ہمیشہ یاد رہے گا۔ پنجابی جتھے وی ہووے، اوہنوں چاہیدا ہے کہ پنجاب اور پنجابی نال انج دی محبت کرے، جنج دے باقی لوک اپنے اپنے علاقے نال یا اپنی رہتل نال یا اپنی زبان نال کردے نیں۔ ایس پاسے جیہڑا پنجاب ہے، ایہدے وچ صورتحال تھوڑی جیہی وکھری ہے کہ ساڈی توجہ جنی پنجابی ول ہونی چاہیدی، اونی نہیں۔ تے اس فورم دی مناسبت دے نال میں درخواست کراں گا، جتھے تک وی اج یا کجھ دن بعد ایہہ آواز پہنچے، اپنے گھراں دے وچ، اپنے آلے دوالے، اپنے بال بچے دے نال پنجابی بولیا کرو۔ اس حوالے نال ایہہ کتاب اک سامنے وے، مدثر اقبال بٹ ہوراں ایہہ کتاب چھاپی ہے اور ایہدے ہر جگہ تے جتھے مینوں اک دو لائن ملی ہے، اوہدے وچ میں کوئی نہ کوئی پیغام، کوئی نہ کوئی سنیہا شامل کر دتا ہے، اک لائن دا، دو لائناں دا۔ بہرحال، اک نواں تجربہ کیتا ہے کہ کتاب ادب دی، شاعری دی ہے، شاعراں اور نثر نگاراں دے حالات نیں، لیکن اک اک پیغام میں جتھے وی جگہ ملی ہے، اوتھے ایڈ کر کے اک نواں تجربہ کیتا ہے۔ ایہدے نال ہی میں اجازت چاہواں گا جی۔ بسم اللہ جی۔